میرے معزز بھائی، میرے ذاکر بھائی، میرا امیر ذاکر، کام چاہوں نہ ذرا کام چاہوں تو کام پڑسی مدینہ سجیا ہویا ہے مکہ سجیا ہویا مدینہ سوال ہی کہیں نہیں کیتا وسیم عباس چلو تسا جب پوچھو وسیم عباس مدینہ تے مکہ کیوں سجی ہوئے میں نہ سینت سنبھلائے اللہ دنائی وے آؤ تک حقیقت رسامہ علی ہے بابا بڑیا نبی ہے نانا بڑیا علی ہے بابا بڑیا نبی ہے نانا بڑیا بنو ہاشم دا محلہ بنو ہاشم دا محلہ بنو ہاشم دا محلہ ہے سارا سجیا حیدری حیدری بنو ہاشم دا محلہ بنو ہاشم دا محلہ ہے سارا سجیا ہویا اسد نعرہ نیوی لوایا ڈبل کر اچھا رب زور نہ اللہ ہی کر گلا حیدری زندگی ہوئے جی دے رہو ایک منٹ میرے پاس لکھا ہے او شہر سنواما میرے پاس لکھا اللہ دے فرشتے لے کے وسیم عباس کو دادا نے میں پیا پڑھدا علی داد نہیں ملی شیر تے حیدری ایک منٹ اوکے ہو گیا رپورٹ اوکے دیئے اوکے ای مصرے تے داد نہیں ملی چھڑی داد ہے مصرہ وڈائی نبیاں کیتے ہے آیا وسیلہ سجیا ہویا تو غور ہی نہیں کیتا ایڈے کمال ماحولچ اتنے با کمال مجمعچ جھانگ دا مجمع نوید شاہ جی ذرا ایک دفعہ جھاتی تمارو لالا جی تو سا جھاتی شاہ جی ذرا ایک دفعہ میں دیکھو چاہ صرف دیکھو چاہ تو سا کچھ شاید سمجھ نہیں پیان دی جیڑا کچھ میں پیا دے تھا میں کو تا ایویں محسوس پیا تھیندا ہے اے حالت دس دی پئی ولایت وس دی حالت دس دی حیدر ہاتھ بلند کر کے نام علی دی گونجاوے تھینک یو حیدری اے حالت دس دی ولایت وس دی پئیے حالت دس دی پئیے ولایت وس دی پئیے علی والا کو ہے ملیا علی والا کو ہے ملیا علی والا کو ہے ملیا اے حالت دس دی پئی ولایت وس دی پئیے علی والا کو ہے ملیا علی والا کو ہے ملے نظارہ سجیا حیدری بڑی مہربانی علی والا کو ہے ملیا علی والا کو ہے ملیا علی والا کو ہے ملیا نظارہ سجیا ہویا ہی کو سمجھاؤ ہی کو یہ میرا بھیرا میں کو داد نہیں پیا دینا سمجھ تو باہر کوئی نہیں سمجھے چھے ایڈے نا جی میں چوپ کی دی بیٹھے تے ریموٹ نہیں چلدا ایت چلسی پانی والا پستول کڑچ دی آواز آئے تھیں جو لگے نا
ایسا چھوٹے چھوٹے بچپن ساڑھے کو لوندے ہیں پانی والے پستول نہ لوندے ایسے بچے آسے نا نکھے ایک بارے میں آجو اگر ہوندہ آئی میں چپ نہ باویا سر جی آج میرے مولا سارے آئے ہوئے سیدان دے گھر مجلس ذاکر مولا دا انہاں دے گھر مجلس میرے مولا آئے ہوئے میرے چودہ آئے ہوئے میرا وقت دا بادشاہ میرا 12واں بھی آیا ہویا ہے ہن میرے پاس رکھا ہے میں آدھا میرے مولا آؤ جو دیکھو تو صحیح آئے ہو دیکھو قائم پروانے ہو کریے میرا مولا حلالی ٹھر دے پانی یزیدی مر دے حلالی ٹھر دے پانی یزیدی مر دے علی لان کلندر یزیدی مر دے حلالی ٹھر دے یزیدی مر دے وہ سن کے مولا علی دا وہ سن کے مولا علی دا وہ سن کے مولا علی دا اور نعرہ سجیا حیدری حیدری بڑی مہربانی جینے رہو میرے بھائی ول پیا پردہ میرا مولا دیکھو حلالی ٹھر دے پانی یزیدی مر دے پانی حلالی ٹھر دے پانی یزیدی مر دے پانی وہ سن کے مولا علی دا وہ سن کے مولا علی دا وہ نعرہ سجیا حیدری زندگی ہوئے جیندے رہو لالے میرے ایک قصیدے تے میں حسینی گولڈ میڈل کی دے این دفعہ یہ میرا 14واں میڈل ہے حسین بادشاہ دیاں نوکری ہیں میرا 14واں میڈل ہے اور امام حسین دے قصیدے تے میرا 5واں میڈل ہے مولا دے قصیدے تے میرا 5واں میڈل ہے کل آجی شاہی چوں چکشیاں گجرات کوئی شاہ نہیں چھوڑی سارے میڈل امام حسین دی نوکری چ ملن مصرہ کیڑا آئی جیندے ہوتے میڈل ملی آئے اللہ دا نائم سارے مصرے سنے وے ایک کوئی میں سنائے جو پتہ لگے امام حسین دے نوکر مصرہ پڑھے میں پیا پڑھدا 2 اور 3 شبان دی رات کوٹ لاجی شاہ لئیج تحجد دا ویلا آئی میرا 3جا قصیدہ آئی اندہ آخری شعر آئی میں پڑھیا مک گیا جشن جنا میں آکیا او شیعان علی ہوتا کدہ سامت تحجد ویلے میری مخدومات جایا معظمہ بی بی دا نوری معظمہ بی بی دا نوری معظمہ بی بی دا نوری مسلح سجیا حیدری شکریہ خبر بھائی معظمہ بی بی دا نوری معظمہ بی بی دا نوری معظمہ بی بی دا نوری مسلح سجیا ہویا بڑی مہربانی
سر جی اچھا نہیں ہے جی سارے دا حق ہے جی صاحب اچھا یار کلی فقیران دی اے گر حبداران دا علم ایتھو نہیں لانا کلیوں دی اے غریب دی بنگلہ ہوندہ اے امیر دا شالا ڈھیپ ہوئے او بنگلہ جندی اندر علی دا دشمن ہوئے شالا وسدی راوے کلی جی ٹھیک ہے رکھ رہے ہو تھینک یو وسدی راوے او کلی جندی اندر علی والا ہوئے تے شالا ڈھیپ ہوئے او بنگلہ جندے چلی دا دشمن ہوئے علی دا سجن علی دا دشمن کو آدھے توجہ ہے لالے میں انتظار کریں دا کھڑام جناب ذیشان جعفری صاحب نہیں پڑھتا آوین تا صحیح جناب ذیشان اللہ دی قسم ہے کافی دیر دا توڑی انتظار ہے کھڑام اندر ہی اندر موئزہ منی کھڑام میں کہ لالا آوے لالا میں کو نظر آوے اچھا جی میں پڑھ دا پیا کلی فقیر دی کلی اصل چون دی ملنگ دی تے بنگلہ ہوں دے امیر دا امیر دے بنگلے دے سامنے آئی غریب دی کلی او نگل آیا دشمن علیہ سے تو کلی پڑھتے تو اللہ می پڑھ ملنگا ہی تگڑا ملنگا کے سوری تشریف رکھے ہے جی تشریف رکھے آؤ تشریف رکھے میں تواری پر روگیاں بندے دے دن دیکھو جی ان ذیشان بھائی تو بعد اس اور کسے بھی نہیں آمنا یہ اینڈ آف دا مجلس ہے اوکے ہون سوسا سجے کھبے ملنگا دے کلی فقیران دی اے گر حبدار دا علم تنے لانا اے کلی فقیران دی اے گر حبدار دا علم تنے یا لی علی دا ملنگ علی دا ببر شیر ملنگ علی دا ملنگ علی دے دشمن دے پاس رے کیا دے دفع ہو جائے کلی فقیران دی اے گر حبدار دا علم تنے لانا اے علم سہارا اے او سگنگا یا علی یا علی اے علم سہارا ہے او ایسا گناہگار دا علم تمہیں لانا ملنگا دے چھت میری گھر میرا علم میرے مولا دا تن کیڑی پیڑے ہون تھک گئے تن کیڑی موت ہے ایک توڑی گال کرا ملنگا دے تنو کیڑی پھڑکنی ہے پھڑکنی سمجھ دے ہو ملنگا دے فقر کیڑی پھڑکنی ہے
وہ دشمن علی دا مان گیا اسے کہ پھڑکنی ہے ملنگا کہ اوئی ملنگ بڑا سیانے انہوں سمجھ آگئی ان جیڑی موت ہے ملنگا دے کیڑی موت ہے آدھے نماز پڑھ دا نماز علم نظر آن دے میری نماز نہیں ہوں دی علی دے ملنگ کو جلال ملنگا دے بندے دا پتر اللہ کو غازی دینا دے تجھے حیدری بندے دا پتر ہے یا کر اللہ کو غازی دینا دے تو دا نماز غازی دا بابا نماز غازی دا بابا نماز تو رب رب کردا ہے تو رب رب کردا ہے اور اب ہی بھی با یا علی علم اے تو نہیں حیدری چپ کر کے کمائی کھڑے ہو کوئی ہو رہی ہے ہاں جی میں کہ کوئی ہو رہی ہے نہیں نہیں بس یا علی وہ یا علی جوڑی جی وہ یا علی وہ مومن تھک گئے نہیں بیٹھو او حلالی سجاویں دا حقدار نہیں جہند دل علی دی ای ولا کوئی حیدری زندگی ہوئے جیندے رہو او حلالی سجاویں دا حقدار نہیں جہند دل وچ علی دی ولا کوئی نہیں او حلالی سجاویں دا حقدار نہیں جہند دل وچ علی دی ولا کوئی نہیں او حلالی سجا جہند دل چل ملا کوئی نہیں جے علی دے برابر تو کمی کھڑا ہے بل حرامی جو ہو گلا کوئی زندگی ہوئے وزیرو بہت سوڑا سنے ہوئے اللہ پاک تقوی بات تشاد رکھے لتھزیر تو آسرا او بی بی سغرا دا وچ کربل دے سہرائے اکھ قاتل کو ان راضی تیری پوری تھئی منشا آخری مکان سارے دین دی انتظار تو سہیں کیتی ہے علی اکبر دی مائی کریں دی رہی ہے سیدہ دے گھر مجلس آئی
میڈیاں سینی ضرور آئیوں سے چلو تساں جن نہیں رو سکے میں تھوڑا جیاں تبدیل کر کے پڑھ دا میں آدھا لتھا زین تو آسرا ڈو ماما دا تے وچ کربل دے سہرائے او آنکھ قاتل کو اور راضی تیری پوری تھئی منشا ایو پھل کٹ گیا او میرا پیو نہ ویکھے جی بالکل تسا سچے ہو بہوں کھلت تھئی علی اکبر جیڑا سونا اتنا ہو کھلت ہے جنہ ہائے نہیں کیتی آخری مقامنے تے علی اکبر دی ایک بند پڑھا میں سن سو اے جیڑی دنیا رون دی علی اکبر دینا تی بندے رو پوند آج ان دی وجہ دا ساما جو دنیا تے سب تو زیادہ مسائب علی اکبر دے پڑھے ویندن اور سب تو زیادہ گریا علی اکبر دے مسائب تے ہوندے ایسے ایسے ذاکر گزرن جنہ امام حسین دی قبر تے علی اکبر پورا پڑھ ہی نہیں سکے ذریعہ حلویں دی آئی میرے مولا دی اتنا گریا کیوں تھی دے آواز میں دساما ہائی روتے اکبر دی وہ شادی دی نہیں ویکھی اپیو پرنا کے او ودا تلیاں ٹیک کہ اٹھ دا مسئلہ دا او ودا حکلہ دے دے او ویچ مقتل دے اکبر دی لاش کچھا کے او کدی ہاتھ چوم دے کدی منہ چوم دے ہاتھ بھنی ہوئی سانگے چپا میرے بزرگین بہوں کھوکتا امام حسین تے چلو ایک بند بھی آ پڑھنا انہا گال ایسی کی تھی میں پیادہ لتھا زین تو یوسف پانچ تن دا تے رنگ بدل گیا سہرا دا تھی گئی ختم نظر اللہ راسی دی گیا رشتہ لیلہ او ودا تلیاں ٹیک کہ اٹھ دا باندھا روح کی چان زہرہ دا سیادہ دے آنکھ بند نہ کرے میرے آندیاں توڑی خاتیہ اے یہ سگرہ وہ سگرہ دا ختم میری مجلس صبح دے مسائب سنن لگے ہو ہاں اکبر چامنا سوکھا نہیں ایک بند بھی سن لو
میں پیا دا پردیس دے وچ خاتون دے چن کو تے اکبر دی موت مکا گئی او ڈٹھا سونے پتا کریت گرم تے بے وقت ضعیفی او چوم پتر دی داڑی او غریب آکھے یا گال جگر کو کھا گئی سیادہ دے تیرے پتر ہو دے میں مہر تے چیندہ تیری لا وہ گئی میری آئی دی مجلس علی اکبر بہوں سونا ایو جائیں سونے پتر جی میری سین بڑا اوکھا پا لیا علی اکبر بہوں سونا آج تک ملک الموت کہیں کو نہیں پرچایا جنا علی اکبر جھڑے آئے نا امام حسین دا منہ ڈالا کہ آدھے حسین تیرے سونے پتر دے بڑے ارمان ہیں آئے ضرور کرے جدہ کوئی علی اکبر پڑھے نا دو امام آویں دیا ایک جاون علی ایک پالن علی کہیں دی ہانج نہیں بھی آندی ایک بیدہ منہ ڈالا کہ آدھین ایندہ کوئی قصور نہیں این کوئی اکبر کو لہندہ ڈیٹھا ہے تے جنہ جوان مردہ پیا ہوئے نا دعا منگی کرو شالا بڑھڑا پیو سرتے نہ ہوئے جوان دا روح نکل دے اوکھا بڑھڑا پیو بہ کے زمین تے لکیرے مرین دے تے ہولے ہولے آدھے یار روت میں دی آئی تور توں پیئے تیڑا سونا پتر بڑی محبت ہے امام حسین کو علی اکبر نال بڑی محبت ہے کربلا تو کوفہ کوفہ تو شام جیڑے جیڑے پاسے علی اکبر دے سیر علی سانگ ونجے آنا ہنائی پھر دا ونجے آسار حسین دا شاہ جی کربلا دے میدان جیویں جیویں علی اکبر دا گھوڑا دوڑ دا رہے ہیں نا نال نال ٹیویاں تے حسین بھج دے رہے اتنی محبت ہے ساری رات حسین سمدے نہ ہیں ادھ رات لے جاگ جاگ کے علی اکبر دے چہرے تو نقاب ہٹاوے نا پتر دی زیارت کر کے حسین فرماوے نا شالا کہیں بعد نظرے دی نظر نہ لگی او میرے نانے دیاں شکلہ والا ایک جملہ میں پڑھ دیں صرف علی اکبر دا وہ انج پڑھ ساں وال میں نوہ پڑھ دا وال میرے چھوٹے بھائی آگئے بہت بڑے انٹرنیشنل نوہ خان بڑا سونا نوہ پڑھ دن بڑے گریے ہوندن ذرا ایک جملہ سنائے میں بزرگاں تو سنے آئی ایک ذاکر آئی عراق دا اتو غلام حیدر کلو صاحب گئے انہ دی میں کیسے ٹچو سنے آئی انہ دے زبانی غلام حیدر کلو صاحب دی وہ آدن میں گیوں کربلا امام حسین دے روزے تھے میں کو ایک ذاکر ملے آجندہ نائی شیخ مہدی شیخ مہدی آکیا تو سب پاکستان چوائیو میں او خوش نصیبہ جے ساری زندگی حسین دی ذری تے ذاکری کی تھی جے ساری زندگی امام حسین دی ذری تے ذاکری کی تھی شیخ مہدی آکیا ایک دن میں امام حسین دی ذری تے اکبر دا لانا پڑھنا شروع کیتا اجڑ میں پوری طرح نہیں پڑھیا جو ذری امام حسین دی کمبڑ لگ پئی آدھے میں ڈر گیا میں چھوڑ کے اپنا مضمون جڑا پڑھدا پیام میں روندہ روندہ گھر ٹور گیا آدھے ادھ رات میرے دروازے تے کہیں دے رومن دی آواز آئی
شیخ مہدی آدھے میں اٹھ کے میں دروازے تے ون کے ڈٹھا میں دروازہ کھولیا میں ڈٹھا ایک نقاب پوشے جیڑا زارو قطار کھڑا روندے میں کہ رومن والے تسا کون ہو تعارف تک کراؤ ہولے ہولے آواز آئی شیخ مہدی میں ایو کو جا کھنایا ایندہ میری قبر تے اکبر دا لہنا نہ پڑے شیخ مہدی آدھے میں قدمہ تے ڈھے کیا کہ میں کو ڈسو تو صحیح تسا کون ہو ہولے ہولے آواز آئی بیا کون ہوئے اکبر دا غریب بابا حسین آدھے مولا میں صحیح نہیں پڑھیا مولا فرمیندن پڑھیا تا ٹھیک ہے چپ کیوں کر گیا ہمیں آدھے مولا اوکھی بن گئی ہے مولا توڑی ذری کم بن لگ گئی ہے مولا فرمیندن ذاکر مولا دا سونا ذاکر جی میں تیرے تے اوکھی بن گئی ہے نا میں غریب تے اوکھی بن گئی ہے شیخ مہدی دے میں پوچھیا مولا کی میں ہولے ہولے آواز آئی تو انہوں اکبر دا لہنا پڑھنا شروع کیتا ہے انہوں جنت دے مقام تے میری ماں زہرا علی اکبر کو سڑے ہے اپنے کول بلا کے چم کے آدھیے سچ دسا ہی میں لتھا ہے آؤ بس نوہ پڑھ دا میں ہوں لے دا نوہ پڑھ دا میں بہت سارے نوے پڑھ دا علی اکبر دے علی اکبر جیاں سونا پتر کو ہا کے تیاری کرے زیشان علی اکبر جیاں سونا پتر ایڈا پیارا پتر کو ہا کے کربلا دی زمین تے سما کے حسین روندے بیٹھن وین بیٹھے کرندن اتنے تک میرے پنی ہوئی خیرات ہی میں مولا دے روزے تے کھڑو کے نوا مولا تو پنی آئی یک دم مونڈے تے ہتھ آئے حسین فرمیندن کون ہے آون والا ہولے ہولے آواز آئی بیا کون ہوئے میں تیری دھی دا کاسے دا امام حسین علیہ السلام خط منگے لکھو آئی بابا ہون میں مرن والیاں بابا میں کو اکبر دا بھی چھوڑا کھا گئے بابا ہون میں نہیں جی سکدی بابا تو سا وعدہ کر گیا وے ڈاویں دا بابا میرا اکبر نہیں آیا اللہ جانے اکبر دی شادی کیتی وے یا کوئی نہ او کہے مالیاں آخر تے لکھو ہے بابا خط دا جواب ضرور دے وے ہن تیاری کرائے میں بڑا دکھا جیاں وین پیا پڑھدا لے امام حسین علیہ السلام خط دا دوجا پاسا والا کے جیڑا دھی کو جواب دیتے سنواما چاہ اے تڑکا سید ملے آئے لے جنہ تھی گئی بربادی نہیں تھی اکبر دی شادی تڑکا سید ملے آئے جنہ تھی گئی بربادی نہیں تھی اکبر دی شادی او تیرے ویر کو آو کھاچا ہے سامنے لاش بنا دے نہیں تھی اکبر دی شادی او تیرے ویر کو آو کھاچا ہے سامنے لاش بنا دے نہیں تھی اکبر دی شادی او تیرے روتے اجڑنے دیا گئی ہے تیرے ویر کو برچی کھا گئی ہے تیرے روتے اجڑنے دیا گئی ہے تیرے ویر کو برچی کھا گئی ہے او میں پتر کو سہرا نہیں پایا ہائی مرضی ذات خدا دی نہیں تھی اکبر دی شادی تابوت ایسا ایسا گھنا کو سہرا نہیں پایا ہے مرضی ذات میرے پاس لکھا ہے نہیں تھی اکبر دی شادی لکھی ہوئے آئی بابا کہ نہیں اکبر میں کوئی یاد کہتا ہے امل حسین جواب ہے چلی کیا ہے او جنا آخری صاحب دیکھو والی یاد جنا آخری صاحب دیکھو والی میں کو آدھا میں کو بھی
میں کو جائیے سگرا نہیں تھئی اکبر نوکرہ جدا آخری صاحب جدا آخری صاحب میں کو آدھا میں کو ویر میں کو مجھائیے آؤ ذیشان جی اچھا میں بھی پڑھنا ہوں ذیشان میں چھوڑ دے سا ذیشان پڑھ سے میرے مولا نے لکھیا ہے جدا آخری صاحب جدا آخری صاحب تکول ولی یاد کرے میں کو آدھا میں کو بھیڑ ملا نہیں تھئی اکبر دی او میں کو آدھا میں کو بھیڑ ملا بیٹھے رہو سوچتے ہیں بیٹھے رہو آگے بلکہ جنازہ آگیا ہائے پتر حسین دا شکل نبی دی ایکوں پھپھی پلے دی رہی ہے نا اکبر سمجھ کے ہائے ماریا نہیں کو ماریا سمجھ نبی ہے اوے کس گئے نان کے آیا مقصد تو لگی جگر دے وچ برچھیے او ودا فوجا وچ شبیر حدن مک گئی اکبر زندگی گناو میرے شہزادے دا جنازہ شہزادہ اکبر دا قریب گناو مکانی ازادار ماتمی جوان کھڑے ہو تو دے حصے دا وین پیا پڑ دا آدھا پیا یوسف دے نال مثال اکبر دی